بابا منظور احمد سے آپ توجہ دیوا ہے تیرے ابے دا نام کیا رولا ملک بشیر احمد دی اللہ قبر انور تے کرونا ارباں کھرباں رحمت نازل کرے ملک منظور احمد سے دعا دے سو میں اپنی تقریر دا پہلا جملہ پہ پڑھ رہا ہوں اج دا مکمل مجمع تے خرچہ ہے ایک پاسے ای تہاڈے نوکر دا تہاڈے نوکر دا ایو اکو جملہ ایک پاسے میں نوکراں جملہ مالکاں دا میں کمیاں جملہ مالکاں دا عبدالغفار سیدی دی اماں دے موڈیاں تے دو فرشتے بیٹھے کیا بات کیا بات کیا بات کدری ہی ہے عمر تکڑے تھی بھائی ایک ایمون دے تے بیٹھے بیا ایمون دے تے اے نیکی لکھ دے اے گناہ لکھ دے اگر کوئی ملک جام خان پیر امیر صدر وزیر آکھو ہر کہیں دی اماں دے موڈے تے دو فرشتے بیٹھن ایک نیکی لکھ دے ایک بدی پوری کائنات ایک ماں اے جن دے موڈے تے فرشتے کہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عمر دراز اور نال نال والے کو چیک کرائے کیڑا نہیں بولیندا کیڑا نہیں بولیندا نال حکم نتی کرائے چ اے پانچ اگن اگن تھیو اگن تھیو با اگن تھیو جب جیو اگن تھیو کائنات وچ بی بی سن سو دعا وی دی واہے سبحان اللہ دل وچ چلا ہے تے خوش وی تھی سو کائنات وچ اک ماں اے جیں دے مونڈیاں تے فرشتے کہنی مولا او کیڑی ماں اے میں پڑھدا ناگندا تسا استقبال کرتے سبحان اللہ علیہ آکھو کائنات وچ اک ماں اے جے دے موڈھے تے فرشتے کہنی او حسن تے حسین دی ماں اے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لاؤ یا لاؤ یا لاؤ آکھو بی بی زہرا پاک جے دے موڈھے تے فرشتے کہنی مولا بچا فرمائے حساب ہوندے غیرہ نال مالکا نال کی ہے حساب اللہ سبحان اللہ جنت دے مالکی ہے جنت ہی دی ملکیت فرشتے ہی دے نوکر جبریل کنو پردا اسرافیل ادرائیل کنو پردا آکو ہو کو زہرا آدم جن دے موڈیاں تے فرشتے نہ ہو میں نمبر دو دوجے جملے تے علامہ شہزاد صاحب سن سو ایک ہی محفل دا نقیب ہے کوئی محفل ناد دا نقیب ملک اجمل بہاولپور والا ریڈیو پاکستان نے جڑا سرائکی بولیں دے وہ بھی نقیب ملتان دا نقیب حامد علی شہیدی کراچی دا تسلیم صابری آکو ایک حسین دے نانے دا بھی نقیب ہے سبحان اللہ دلو ذرا زور لا تے بولے سو تے میں پڑھ لیسا ایک نقیب میرے نبی دا وی ہے میں نہ گنا اپو نقیب دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام جیڑا گلی گلی کوچے کوچے گھر گھر شہر شہر ودا پڑھ دے آدھے لوگوں تیار تھی ونجو بٹھا محمد کریم آمن اللہ وَمُبَشِّرًا بِرَسُولِي يَأْتِي مِن بَعْدِ اسْمِهِ أَحْمَدُ قرآن چایا کھڑے 28 سپارے چ سونا آوان والا ہے سونا آندا پہ یارو قبلہ حاجی غلام عباس ملک حق نواز ملک فاروق فدا حسینی جملے تے ہاتھ چاوڑے اوے چے دا نقیب مردے زندہ کرے او خطیب کتنی شان ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کدری ہے آپ کی عمر دراز سے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے مہربانی سے کیسر کیسر راضی ہیں اللہ راضی ہوئے یہ محفل عروج تے پہنچ گئی ہے میں راضی ہوں جیدا نقیب مٹی کو پھوکا مارتے پرندے اڑاوے وہ خطیب کتنی شان اللہ اکبر اللہ اکبر جڑے ٹھردے بیٹھو ایک بار والا کچھ سبحان اللہ میں تقریر دا آغاز کاریہ یا سے ایک حضور دی حدیث پاک کنو چکرا اکو محفل کو رنگ لگ لگے
اللہ اکبر اللہ اکبر. قبلہ بابا سی آپ دعا دسو. میں عرض پیا کرنا شوہر اپنی گھر والی کنے پانی منگے بلتی وی میں کو پانی دے. گھر والی پانی بھرن گئی ہے چونکہ ادھیاں بیبیاں آئے بیٹھن ادھے مردن. میں چاہدا ایو جی گال کراں میری قبر بھی چنگی تھیوے انہاں دھیری کو رنگ لگے جیڑیاں اپنے گھر والے دا قدر کریں. بیوی پانی بھرتے آئیے شوہر کو نیندر آ گئیے او بیوی گھر والی پوری رات گلاس بھرتے چائی کھڑی رہیے لوگوں پاسے بدلے داریے اکھی نسی کھولیا بیوی نے ہاتھ نہیں لایا جگایا نہیں مت میرے مزدور گھر والے دی اکھ کھل بنے مت جاگا نس پورا دی پتر واسطے مزدوری کریں دے پورا دی دھیری واسطے دھوپتے کھڑ دے پورا دی لوگاں دی نوکری کریں دے جے ایک رات میں دی خاطر جاگ پوسا میں جانا تے حضور دی دھی جانا ہے. لوگوں کے اکھی میں ہنجو آ گئے. فدا حسین تیری محفل کو چھوٹی نہیں یار ظاہری طور تے تیرا رقبہ کہنی نا مدینے والا تو تیرے نال ہے نا. جیڑا ستے ہوئے بھاگ جگاوے جیڑا ستے ہوئے بھاگ جگاوے جیڑا دکھ دردان مٹاوے جیڑا مشکل وچ کم آوے جیڑا تھردا بیٹھے نبی دے علی دے نام تے او ضرور بولے نام نبی دا ہے نام علی دا جیڑا ستے ہوئے بھاگ جگاوے جیڑا ستے ہوئے بھاگ جگاوے جیڑا دکھ درداں نوں مٹاوے او جیڑا مشکل وچ کم آوے ہے نام نبی دا. خوش تھی بیٹھے ہوئے تو دل سبحان اللہ تا پڑھو بیٹھے نام علی دا ایک بابا حسن حسین دہے دوجا زہرا پاک دا جانی ایک بابا حسن حسین دہے ایک بابا حسن حسین دہے دوجا زہرا پاک دا جانی پر دسنے والے دس گئے نے ان دونوں دی کو نشانی پر دسنے والے دس گئے نے ان دونوں دی کو نشانی ان دونوں دی ہے رضا اے. اچھا آپ سے بیٹھو تو ہاں کری ٹھڑنا پیا جی ٹھڑنا پیا تو جان تے چپ کی بیٹھو ہاتھ چا تے سبحان اللہ زور دا کھو سونے رب دی خاص عطا ہے اے نام نبی دا اے نام علی دا اے نام علی دا ستے ہوئے بھاگ جگاوے. تہاڈی زبان کوئی نازک تک نہیں نازک نازک تک نہیں اے زبان کھولو نازک کیویں جڑے نہ پڑھو جڑے نبی دے در تے نہ کرو پڑھو. جڑا ستے ہوئے بھاگ جگاوے جڑا دکھ درداں نوں مٹاوے جڑا مشکل وچ کم آوے بے رنگیاں نوں رنگ چڑھ جاندے. حاجی غلام عباس ہونی نے کہا کے چپ کر تے میں بسم اللہ بسم اللہ بسم اللہ رسالہ رسالہ حاضری میں تقریر کرن چھوڑے تھا جے تساں ہن سبحان اللہ نال ہوئے تھا سبحان اللہ.
پڑھوے تھی ان شاء اللہ میں کلام پڑھسا. کلام اتنی میٹھا ہے جو رات بہتے میں لکھے جو اے ہر ویلے فدا حسین دے گال کوئی نوی ہوئے. محبت جو کریں پیار جو کریں تے پر جڑن ملک فاروق دا یا فدا حسین دا جلسہ ہوئے میں دوچھا جلسہ کین بھی گندا جلدی آوے نا جو اے پیار کریں بے لوس تے میں بھی انہیں دا نوکراں توڑا خادماں توڑا نوکراں اتنا وڈا مولوی بڑھتے کو تواڈے علماء دا نوکر بڑھتے آنا. میں جیڑی گال کرن چاہنا اون گال کو اگا ٹورا تواڈا دل خوش تھیوے. آخو ساری رات گھر والی پانی چاہ تے کھڑی رہیے شوہر واسطے شوہر واسطے پانی چاہ تے کھڑی رہیے. میں پوچھ سکدا تیرے کنو آخو جیڑی او سونی پاک چنگی بی بی اپنے شوہر واسطے پانی چاہ تے کھڑی ہو سے اللہ دی رحمت وسیع ہو سے یا کہنا وسیع ہو سے. بسم اللہ چلائے ہاتھ چاہ تے سبحان اللہ کا اللہ اتنا چار نہیں کرے ہاتھ کہنے چاہتا ہوں میں کہنے بھی. بسم اللہ شکر کیا لیکن فدا حسین صدا حسین عطا حسین یہ نیاز حسین سنا ہے. بے رنگیاں نو رنگ چڑھ جاندے بے رنگیاں نو رنگ چڑھ جاندے جڑے پاویں عشق تے چولے سینے دا زور لاوے جڑا نبی دا کھرانا کرے. بے رنگیاں نو رنگ چڑھ جاندے جڑے پاویں عشق تے چولے کوئی کعبے چڑھ کے کسے بھی چوں رب پیا بولے کوئی کعبے چڑھ آزان دے وے کسے بھی چوں رب پیا بولے کوئی غوث قطب بن آوے کوئی غوث قطب بن آوے کوئی داتا بن کے آوے جیڑا اس زہرا پاکت منگتے ہے حسنین کریم تے پردے اسی زہرا پاکت منگتے ہے اسی حسن حسین تے پردے جیڑے پنج تن دے نے غلام حسن وہ کسے میدان میں ہر دے. چوکی دیر لگی ہے او جڑا جڑا پھوت بنے دا تے جھلی دا نہ اپ نبی دے نوکر چوکی دیر لئی ادوے جہاں سٹ دتے. اللہ کیا بات کیا بات بولو بولو بولو. اچھا اے وقت وقت آئی ونجے میلاد دے سبحان اللہ نہیں وے پڑھ دے لڑ سو کی اوے اللہ واسطے آ ونجو اور پوری دنیا کو پاکستان دی پاور دا پتا لگے جو انہیں دے نا انہیں دے نال نبی دی نہیں مدد ہے علی دی اللہ اکبر. میں نو کراں میں جڑی گال شروع کی تے بی بی کو دیو ہے جڑے ویلے وڈے ویلے کو شوہر مزدور اٹھے فاروق سندا بیٹھی ارشاد توجہ جڑے ویلے وڈے ویلے کو اٹھے گھر والی کنے پوچھے اس بھلا تھیوی کیڑے ویلے پانی بھرتے چائیاں او ادی لکھ تھیوے پوری پوری رات پانی بھرتے کھڑی رہیاں پوری رات
پانی بھر کے کھڑی رہی ہوں میں دھی کو مبارک دینا جڑی غیر والے پاسے نظر نہیں چیندی آکھو جدڑ بھی دیتی ہے اپنے شوہر دا چہرہ دیتی ہے میں بھین کو مبارک دینا جڑی بھین بھرا دی قدر کریں دی ہے میں دھی کو مبارک دینا وہ جڑی پیو دی قدر کریں دی ہے بہن کو مبارک دینا آکھو جڑی بھرا دی پگڑی دی لج رکھیں دی ہے میں پیو بسم اللہ میں پیو کو مبارک دینا آکھو جڑا پیو اپنی بیٹی دا خیال رکھیں دے میں پورے پاکستان چ جملہ پڑھدا وتا پچھلے جلسے تے وی پڑھ گیا او جدا پیو کوڑی جے پترے جدا پیو کوڑی جے او پترے تے تھی بھنی ویر دے ول کھڑ دین سٹ بوچن پیو دے پیرے تے رکھ ویر دے گل تے گل کھڑ دین کر معاف دے بابا آہد یاہ شفقت دے جوڑ بدل کھڑ دل پر نیجن آمر ویر جنا سکھ نال مہاڑیاں مل کھڑ دل بلا تی وی پوری رات پانی بھر تکڑے تھی تے سنائے دیکھو نوجوان روندا بیٹھے اللہ دی جوانی اچ برکت پاوے ابا آنکھ نہ چکا ہے اللہ تیرا رومن قبول کرے بیٹا اللہ تو آکو رنگ لاوے ساؤنڈ والا جوانا مزید سونا بڑا جی پہلے چلتا پیا نا ابتدا چلا میں لکھا کھڑے میرا تو سلام ہے بابا میں جتنا علی کا نام لکھا کھڑے میں تو کمی کا پتر ہوں نوکرانی کا پتر ایک بار ہاتھ چاہ تے سبحان اللہ اونچا لاؤ میرا ہاتھ ہے میں چھوٹے بچے ہاتھ چاہو چھوٹے بچے ہاتھ چاہو چھوٹے لال ہاتھ چاہو بھی بلا تھی وی منگ کیا منگتی میں تیکو کیا انعام دیوا ایک بندہ اٹھی تینے بالک بلاوے چاہ یہ مشین کنو ہٹاؤ چاہنے یہ مشین کنو نیکو ہٹا چاہنے بلا تھی پوری رات پانی چاہتے میرے انتظار چھ کھڑی رہی منگ کیا منگ دی کھا کسی منگ کیا منگتی انہیں آکے بلا تھی وی جے میں کو دینی تم میں کو طلاق دے میں کو دینی تم میں کو طلاق دے میں تیرے کنے طلاق منگ دیا انہیں آکے میں ترلدا مروے ساں ایو جی عورت ایو جی گھر والی ول میں کو کتھوں مل سے جیڑی پوری رات انتظار کرے جے میں مزدوری تے بنیا پچھو مصلہ وچھا تے قرآن پڑھے آکے جت پیر ہووی اتھائی خیر ہووی میں کتھو لبساں انہیں آکے بھلا تی وی تے آپ آکے منگ میں منگ دی کھڑیاں میں کو طلاق دے میں کو طلاق دے میں کو طلاق دے اللہ دی عزت حاجی نارتا جو میں کو طلاق دے او بندہ سوچ سوچتے وضو کرتے مصلے تے آئے آدھے بینی آزا میری مدد فرما جلدی نال خیال ہے آدھے جلدی دیکھو میں طلاق نہیں دے وڑی پہلے حسین نے نامے کنو پچھنا سبحان اللہ سبحان اللہ پہلے میلاد والے پہلے کاکا سنگھ پہلے میلاد والے گھوٹ کنے جل دوں زال مرد پہلے نبی سے کنو پوچھ دوں میں ایویں آکھم وعدہ کر کھڑا جو منگ دے ماں اے طلاق منگ دیے ہن کیا کرا آکھو فیصلہ پیا ویندے میلاد والے نبی دے در تے گھر والی پچھوں اشارہ کافی ہے اگر کوئی میری ماں بہن تھی عمل نہ کرے اپنا نصیب
باہر جو گئی ہے پورا جسم ڈھانپیا ہوئے پورا جسم پردے والے گھر لاگو بی بی پچھوں تھوڑا اس گھر والے کو اکو ڈٹھے منہ دے بھرنے پیر زخمی سینے تے زخم آ گئے ہاتھ تے زخم آ گئے اگر جگ دے بیٹھو تے جی دے بیٹھے ہو غیرت مند لوگ ہو ٹھر دے بیٹھو آنکھ نہ نوٹی ہوئے تو ابھی تے جگ دے بیٹھے ہو تے میرے ہاتھ جوڑے کو دکھایا لائے ہاں کہ بلا تیوی آج جلدی گھر جلوں میں تے کو پٹی رکھے نیا میں طلاق نہیں گھن دے جلدی میرے کٹھے آ میرا مطالبہ بند میں طلاق نہیں گھن دی انہیں آکے میرے کنے ہونے تا تو طلاق منگتی آمیں لیکن ہونے ارادہ کیوں بدل گئے آدھیے بھلا تھی بھی میں نبی سے کنوں سنیا کاری شہداد سنی میں نبی سے کنوں سنیا جیڑی مرد تے عورت کو تکلیف نہ آوے اندھو تے رب نراض ہو دے جڑے مرد تے عورت کو تکلیف زندگی اچ نہ آوے بخار نہ آوے کوئی ازمائش نہ آوے ان دے اوتے رب ناراض ہوندے پوری زندگی تیرے اوتے کوئی ازمائش نہیں آئی میں کہیں میں کروں طلاق گھنا ان دے اوتے رب ناراض ہے میں کو آج پتہ لگے تیرے تے ازمائش ہے تیرے اوتے خدا بھی راضی ہے مدینے والا مصطفیٰ سبحان اللہ